رضا فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ پروردگار نے ارشاد فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس، اللہ نے ارشاد فرمایا جدو سورج نو زوال آ جائے اس ویلے نماز ادا کرو، جدو سورج زوال پرو زوال ول تر پیندا ہے اس ویلے ظہر دی نماز دا ویلا آ جاندا ہے، زوال دے وقت دے وچ اثر دا ویلا آ جاندا ہے۔ اللہ فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل، پروردگار نے فرمایا جدو سورج غروب ہو جائے جدو زوال ول ٹر پوے او نماز پڑھو، او تے نماز ظہر تے اثر دا ویلا ہے۔ فرمایا الی غسق اللیل، رات جدو چھا جاوے او دے وچ مغربی آ جاندی عشاء آ جاندی ہے۔ فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر، فرمایا فجر وچ قرآن پڑھو، پتہ لگیا فجر دا بھی ذکر آ گیا، زہر دا بھی ذکر آ گیا، عصر دا بھی ذکر آ گیا، مغرب تے عشاء دا بھی ذکر آ گیا۔ اللہ نے پنجاں نمازاں دا قرآن وچ ذکر فرمایا، کیوں ذکر فرما رہا؟ رب پنج نمازاں کیوں فرض کیتیاں؟ نوجوانوں جدو صبح انسان اٹھدا ہے ساری رات آرام کر کے انسان دا جسم بڑا سستے ہو جاندا ہے، اللہ فرماتا انہوں ساری رات آرام کیتا ہے، سویرے اٹھ کے فجر دی نماز پڑھ کے ناشتہ کر، کیونکہ انسان دے جسم نو بھی غذا دی لوڑ ہے، انسان دی روح نو بھی غذا دی لوڑ ہے۔ جدو انسان کھانا کھاندا ہے او دی جسم نو توانائی ملدی ہے، جدو اللہ دا ذکر کردا او دی روح تازہ ہو جاندی ہے۔ اللہ فرماتا جدو فجر دی نماز پڑھے گا تیری روح نو بھی غذا مل گئی، ہن فجر دے بعد ناشتہ کر تاکہ تیرے جسم نو بھی توانائی مل جائے۔ نوجوانوں ناشتہ کر کے فجر پڑھ کے کام تے چلا جاؤ، سارا دن کام کاج کر 8 گھنٹے ڈیوٹی کر، ہن زور دی نماز دا ویلا آ گیا ہے، دوپہر دا کھانا کھادا جسم نو غذا دتی آ، ہن زور پر غذا روح نو بھی دے لے۔ نوجوانوں جدو زور تو بعد کام تو گھر آئے آ کے دوپہر ویلے چائے پیتی، اللہ فرماتا ہن جسم نو طاقت دتی آ، عصر دی نماز پڑھ تیری روح نو بھی طاقت ملے۔ جدو شام دا ویلا آ گیا شام دا کھانا کھا لے آئی، اپنے جسم دا انتظام کیتا ہے مغرب پر روح نو بھی غذا مل جائے۔ رات سون دا ویلا فرمایا ساری رات اکھ بند رہنی ہے، پتہ نہیں قبر چ جا کے کھلنی ہے، سون لگیا عشاء دی نماز پڑھ کے سو جاؤ تاکہ سارا رات جسم بھی آرام کرے، روح نو بھی غذا مل جائے او بھی آرام کرے۔ نوجوانوں سارا دن بندہ روزہ رکھی رکھے، شام ویلے افطار بھی پانی نال کرے، 10-15 دن دے بعد کچھ بھی کھاوے پیوے نال، ہر ویلے اللہ اللہ کردا رہے جسم مردہ ہو جائے گا، کیونکہ جسم نو غذا نہیں ملی تے جے ہر ویلے کھاندا پیندا ہی رہے جسم نو تے غذا مل جائے گی پر روح مردہ ہو جائے گی۔ اللہ دے نبی یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے اپنے دنوں جنگلاں چ نکل جانا تے لوگاں نو پوچھنا کتنے میرے ابا جی یعقوب ویکھے جے، لوگاں آکھنا ایسا نہیں ویکھے۔ ایک دن روندیا روندے ایک بندے نو پوچھیا میرے بابے دا پتہ ہی، انہیں آکھیا ویکھ کے آیا اکھاں نبی نہ ہو گئیاں نے، سونیا تیرے غم وچ رو رو کے نبی نہ ہو گئے۔ ابا جی دی گل سنی یوسف چیخ مار کے بے ہوش ہو گئے۔ نوجوانوں انج انسان دی روح دے جسم تے مصر دی بادشاہ ہے، جسم ہر ویلے دنیا داری ول رہندا ہے تے روح اس دیس دی ہے، ہر ویلے روح اپنے ذکر الہی دے یعقوب نو سننا چاہتی ہے۔ جدو خدا دے ذکر دی کوئی گل آ جائے روح نو وجد آ جاندا ہے، روح نو وجد آ جاندا ہے۔ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا بندے تینوں تے جنات نو اس سوال سے پیدا کیتا کہ میری عبادت کریں، میری عبادت کریں۔ عاشق بول کے کہندا جانور پیدا کیے تیری وفا کے واسطے، کھیتیاں سر سبز کی تیری غذا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیا کے واسطے،
واسطے سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے. آمین. اپنے جسم نو ہر ویلے پال دیو, ہر ویلے تن پرستی, کدے روح دا بھی انتظام کریا کر. تینوں کو کھان پین واسطے دنیا تے نہیں نہ بھیجیا, تینوں تے زمین تے اللہ نے بھیجیا سی اپنی معرفت حاصل کرنے واسطے. او دا بہترین طریقہ نماز ہے. نماز دے کتنے ارکان دیکھو, قیام ہے, رکوع ہے, سجدہ ہے, قعدہ ہے, سلام ہے. کدے غور کر کے دیکھو آ جڑے درخت نے انج نہیں لگتا جی میں قیام وچ کھڑے نے. بڑے تسی پکے ہو سیال کوٹیو, میں نہیں نہ کہندے سبحان اللہ آکھو تے کہندے تسی بھی نہیں. صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ. تو سچی دسو میں تقریر انج دی سبحان اللہ دی پیا کرنا وا, میں سودا کو سستا نہیں لے کے آیا. اچھا بولو سبحان اللہ, ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. میں دعا کرنا اللہ کرے آج تو بعد جڑا اچھا بولی انہوں اللہ 5 ویلے دا پکا نمازی بنا دے ہوئے. سبحان اللہ. قیام اچھ لگتا جی میں درخت اے پہاڑ انج لگتا جی میں قیام اچھ کھڑے نے. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِ, کوئی چیز ایسی نہیں جڑی اللہ دی تسبیح نہ کر دی ہوگی. درخت تے پہاڑ انج لگتا جی میں قیام اچھ نے. آجڑے چوپائے نے 4 پاؤں والے جانور جھکے نے رکوع اچھ نے. آجڑے حشرات الارض نے, آجڑے کیڑے نے سجدے اچھ نے. زمین بیٹھی نا اے قادے وچے اتحیات چھے. آجڑے چل دے دریا تے پانی نے حرکت اچھ نے, پتھر ٹھہرے نے. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِ, ہر چیز اللہ دی تسبیح بیان کر دی. کوئی قیام چھے, کوئی رکوع چھے, کوئی سجدے چھے, کوئی قادے چھے, کوئی ٹھہر کے, کوئی حرکت چھے. رب نے ساریاں ادامہ ایک رکعت چھے رکھ دیتی. ہاں اچھا بولو سبحان اللہ. نمازی ہوں جو بھی رب نو بڑا پیارا لگتا ہے. حضرت شیخ محدث محقق علامہ عبدالحق محدث دل بھی فرما دے, جدو بندہ کھڑا ہوندہ نا قیام دی حالت چ نماز چ او بن جاندا سجدہ الف. جد رکوع چ جھکدا نا تے ویکھیا جے دور کھلو کے انج لگدا جے میں ہا بنی ہے ہا. جدو سجدے چ جاندا تے بالکل گول میم بن جاندا ہے. جدو سجدے چ بیٹھدا نا تے دال بن جاندا ہے. الف ہا میم دال احمد. رب نو نمازی پیارا بڑا لگدا ہے کیونکہ شکل احمدی بنا کے کھلوتا ہوتا ہے. نمازی بڑا پیارا لگدا ہے. نمازی بن جو ساڈے کہندے نے کہ پہلے مسجداں کچیاں ہوندیاں سن تے نمازی پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو کے تے نمازی کچے ہو گئے. ویلا ہی نہیں نماز پڑھدا. نماز نہ پڑھ کے اپنے آپ تے ناز کر دینے کہ میں نماز نہیں پڑھی. کدے شرمندگی بھی نہیں ہوئی سوچ کے کہ میں سارا دن دنیا داری کر رہا, رزق کما رہا, بچیاں نو بیوی نو وقت دے رہا. یار دنیا تے تسی کیڑا سڑدا نہیں ویکھ سکدے, قیامت نو پترا نو سڑدا کیویں ویکھو گے؟ جیڑا باپ خود نماز نہ پڑھے, نبی پاک نے تے فرما کہ 7 سال دا بچہ ہو جائے کہ انہوں نماز دے متعلق کہنا شروع کر دیو تاکہ عادت ہو جائے. 10 سال دا ہو جائے نماز نہ پڑھے تے مار کے پڑھاؤ, مار کے پڑھاؤ. اسلام اس تے مارنا ہے ہی منع ہے, پر ایک کوئی موقع جتے حکم فرمایا جا رہا کہ مار کے پڑھاؤ. نماز دی اہمیت دیکھو. تے ابو خود ہی سویرے 11 بجے اٹھے,
انہیں کی میں پتر نو کہہ لینا ہے کہ نماز پڑھ جدو ماں ہی نہ پڑھے تے بیٹی کی میں پڑھے گرامی قدر حضرات میرے نبی نے ارشاد فرمایا کہ نماز دے چور نہ بنو صحابہ عرض کی تھی یا رسول اللہ نماز دا چور کون ہو سکتا ہے حضور نے ارشاد فرمایا او جڑے جلدی جلدی رکوع تے سجود کر دینا اور اے بھی یاد رکھے گا نمازاں انہاں دیاں منہ تے ماریاں جاندیاں نے جڑے رکوع تے سجدہ پورا نہیں کردے نہ رکوع چ پورا جھکدے نے نہ رکوع تو پورا اٹھدے نے تے سجدے چلے جاندے نے سجدے چ اٹھدے نے تے پورا بیٹھدے بھی نہیں تے پھر سجدہ کم از کم ایک ادا تو لے کے دوسری ادا تک اتنا فاصلہ ہونا چاہیے کہ انسان سبحان اللہ کہہ سکے اتنی دیر سکون نہ بیٹھو اتنے دیر کھڑے ہو وہ پھر اگلی حالت وچ جاؤ او جڑے رکوع تے سجود جلدی جلدی کر دے نا انہاں دے منہ تے نماز ماری جاوے گی فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون اللہ فرماندا ہے ویل انہاں واسطے جڑے نمازاں چ بھول جاندے نے کیویں بھول جان تو مراد یعنی کہ اپنی نمازاں نو تیز تیز پڑھ دے نے رکوع سجود ٹھیک نہیں پڑھ دے تے سچی دسو او جڑا نماز ٹھیک نہ پڑھے او چور ہے تے جڑا پڑھے نا او تے ڈاکو ہی ہویا او تے ڈاکو ہویا نا پھر شیطان نے ایک سجدہ نہ کیتا تے شیطان بن گیا تو 5 نمازاں دے 96 سجدے نہ کریں پھر فیتا لے کے ناپلا بڑا شیطان کون ہے ایک سجدہ نہ کیتا تے شیطان بنیا 96 سجدے روز 5 نمازاں دے بعد اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ پروردگار نے فرمایا بار بار نماز ادا کرو نماز قائم کرو نال ارشاد فرمایا زکات ادا کرو ارشاد فرمایا تاکہ تواڈے تے رحم کیتا جاوے اس واسطے نماز پڑھو کتنے ارشاد فرمایا قد افلح المؤمنون الذین ارشاد فرمایا فلا پاگیو ایمان والے جنہاں نے اپنی نماز ادا کی دیا تے خشوع دے نال ادا کی دیا نبی کریم صحابہ دے نال جا رہے حضور نے ارشاد فرمایا صحابہ ایک درخت دی ٹہنی پھڑ کے اللہ درخت دے پتے گر گئے فرمایا اے بھی نمازی دی مثال پھر میرے آقا نے غسل دی بھی مثال دیتی فرمایا جڑا 5 ویلے غسل کرے او دے جسم تے میل کیویں رہ سکدی ہے فرمایا اے بھی نمازی دی مثال کون ہے اندے والی نے فرمایا الصلاۃ عماد الدین فرمایا نماز دین دا ستون ہے فرمایا جنہیں نماز پڑھی انہیں اپنے دین مستحکم کر لیا جنہیں نماز چھوڑ دی تھی انہیں اپنے دین دا خیمہ ڈھا دیتا نوجوانوں میرے نبی نے فرمایا الصلاۃ نور فرمایا نماز نور ہے امام نبوی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے جی میں نور چ رستے نظری آؤں دینے انج نماز انسان رستے بکھا دی ہے اللہ نے ارشاد فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر فرما نماز برائیاں تو فحاشی تو منع کر دی ہے اس واسطے کہ نماز نور ہے جی میں نور چ رستے نظری آؤں دینے انسان دی نماز نور دی ہدایت دین دی ہے نبی کریم نے عرض کی تھی کہ کملی والے آؤ او فلاں بندہ نماز بھی پڑھدا چوری بھی کردا ہے نماز بھی پڑھدا ہے سونیا شراب بھی پیندا ہے فرمایا پڑھی جان دیو ایک دونوں دی نماز دیاں برائیاں چھڑا دے گی جے کوئی مینوں پوچھے آسی صاحب دسو نماز کدی قبول ہے میں دسا کوئی نشانی ہوے گی کہ تینوں اگلی نماز دی توفیق پہ مل دی ہے سمجھ جا پچھلی قبول ہو گئی نماز انسان دی سجدہ انسان دی عظمت دی نشانی ہے من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا جنہ اللہ دی بارگاہ چ نیواں ہو جائے اللہ انہوں اونا ہی اونچا کر دیندا ہے اجڑے تانوں بابا ملک شاہ والی ورگے بابے او بلندی تے لب دے نا او اچے ٹبے شیراں ملے انہاں دے اچے ہون دی نشانی آ یہ کہ اے اللہ دی بارگاہ چ نیویں ہوندے رہے نے
جڑے سجدیاں تے روندے نے نا مصلیاں تے وہ نصیباں تے نہیں روندے، وہ مقدراں تے نہیں روندے جڑے سجدیاں چ روندے نے۔ سجدہ انسان دی عظمت دی نشانی ہے۔ اسلام تو پہلے بھی جدوں لوگاں نو سمجھ نہیں سی نہ آندی کہ رب نو کیویں پوجیے، حضرت زید بن عمر تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن تو پہلے نبی پاک نو ملن تو پہلے 3 سال سجدہ کر دے سن۔ ایمان لے کے آئے تے آپ نو پوچھنا کی کر دے سو، کہنا ہتھیلی زمین تے رکھ کے ادھے تے متھا رکھ دیندے سا، ہور کو طریقہ نہیں سی آندا کہ رب کیویں راضی کریے، پتہ نہیں سی۔ یہ تے حضور نو ملے تے پتہ لگے نماز پڑھنی ہے رب راضی ہو جانا ہے۔ پوچھن والے پوچھیا چہرہ کدھر کر دے سو، فرمایا جدھر ہو جاندا سی کر لیندے سا۔ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، جدھر ویکھو رب ادھر ہی ہے۔ یعنی کہ انسان دور جاہلیت دے اندر بھی جدو سمجھ نہیں سی نہ آندی کہ اللہ نو کیویں پوجیے، اس سجدہ کردا سی، کیونکہ پیشانی زمین تے رکھ دینا، پیشانی انسان دی عظمت دا مقام ہے۔ انسان دے سارے جسم تو سب تو بلند پیشانی ہے۔ پیشانی دے اوتے جڑا کپڑا وال لئیے لوگ انہوں پگ کہندے نے، تے کسے دے پیراں چ جدو لوگ پگ رکھ کے کہندے نے میں تیرے پیراں چ پگ رکھی، مطلب میں عزت رکھ دیتی، پتہ لگیا پیشانی عزت دا مقام ہے۔ جدو عزت والی جگہ رب واسطے بندہ زمین تے رکھ دیندہ نا، تے اللہ فرماندا تو اپنی عظمت والی جگہ میرے واسطے زمین تے رکھی، ہن میں تینوں عظمت دیواں۔ پھر انسان نو رب عظمت دیندہ، عظمت انہاں نو ملدی ہے جڑے دی بارگاہ چ جھک جاندے نے۔ اے یار دا میسج آوے نا تو انہوں کتنی افراتفری مچ جاندی ہے کہ بیلنس نہیں 5 روپے ادھار لے کے نا جائز والیاں کو تے میسج کرا اپنے یار نو واپس میسج کرا رپلائی کر دیواں کدھر یار ناراض نہ ہو جاوے، یار میسج کرے تے تینوں افراتفری بن جائے۔ تے رب 5 ویلے تینوں میسج نہیں کردا، کال کردا ہے، پوری کال، اللہ اکبر اللہ اکبر حی علی الصلاۃ دی کال آندی ہے تینوں، تو کدے توجہ ہی نہیں کی تھی کہ میرا رب انہوں بلا رہے۔ اللہ فرماتا ہے نماز برائیاں تو روک دیئے، فحاشی تو روک دیئے۔ اگر تو سچ چیک کرنا ہوئے کہ میں نمازی بن گیا تو میں برائیاں کنیاں چھوڑیاں، جنیاں تو برائیاں چھوڑ دیتیاں نے، سمجھ لے تیری اونی نماز قبول ہو گئی۔ جتنیاں برائیاں تے تو چھٹ دیا جان، سمجھ میری انیاں نمازاں قبول ہو دیا جا رہی ہیں۔ صحابہ کے بعد انج نماز نہ پیار کرتے، نبی پاک دے صحابی حضرت کرسافہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے بیٹے نو کافرہ نے قیدی بنا لیا، جنگی قیدی، تے قلعے چ بند کر دیتا، درمیان چ سینکڑوں میل دا سفر ہے۔ جدو اذان ہونی نا تے حضرت کرسافہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے کلے دی دیوار دے تے چڑھ کے نا تے اسے شہر وال منہ کر لینا جدھر پتر قیدی سی، تے بلند آواز نہ کہنا پترا نماز پڑھ لے ویلا ہو گیا ہی۔ کاش تسی سبحان اللہ بول دے سے جملے تے۔ درمیان چ سینکڑوں میل دا فاصلہ ہے پتر تے باپ دے، پر نماز ویلے پتر نو دیوار تے چڑھ کے کہندے نے پتر ہے قیدی ہیں پر نماز دا ویلا نماز پڑھ لے۔ ایتھے باپ تے پتر کٹھے ستے ہوندے نے تے باپ نہیں جگاندا پتر اٹھ کے نماز پڑھ لے، نہیں اسی سویرے بیٹا چھپتا ہوئے نا تے تھپکی دے کے سلا دینے کوئی نہیں بچہ ہے خیر ہے۔ ایک بار یا بھی سوچ لیا کرو دوزخ وچ سڑدا کیویں ویکھو گے۔ ادھر صحابی رسول نے آواز دینی تو ادھر پتر دے کرنا چو باپ دی آواز اللہ نے پہنچا دینی تے پتر نے نماز دی نیت کر لینی۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ جدو وڈیرے ہو گئے، اکھاں دی بینائی چلی گئی، آپ نبی نہ ہو گئے کہ بچے نو رکھ لے آؤ تے فرما دینے بیٹا جدو نماز دا ویلا آوے کریں میری انگلی پکڑ کے مسجد لے جایا کر، ہر نماز با جماعت ادا کر دینے۔ ایک دن مسجد نبی دے اندر اذان ہوئی، آپ آوازاں دے رہے بچہ کدھر کھیلن چلا گیا، نوجوان ادھر نماز دی جماعت دا ویلا آیا، ابن عباس نے سجدے چ سر رکھے آؤ تے عرض کر دینے یا اللہ اے اکھاں دا نبی نہ پن کدھرے میں قیامت نو رسوا نہ کر دے وے۔ عرض کیتی یا اللہ کی جواب دیواں گا، اچانک اکھاں دا نور واپس آ گیا، آپ نماز پڑھ کے گھر آئے تے نبی نہ ہو گئے، اگلی اذان ہوئی پھر اکھاں دا نور واپس آ گیا، نماز پڑھن جاندے نے بھی نہ ہو جاندے نے، پڑھ کے
نبی آندے نے نبی نہ ہو جاندے جدو بندہ نماز نہ پیار کرے کتا ہی ساڑھے بلو ہیں ادھر تے 5 ویلے آواز دیتی جاندی ہے آجا حی علی الفلاح آجا کامیابی والا تے جے تینوں کامیابی دی لوڑ ہے تے پھر کامیابی والا آؤندہ کیوں نہیں 5 ویلے تینوں مسجد چو آواز ہوتی ہے حی علی الفلاح آجا کامیابی والا آئی کامیابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما حضرت عمر فاروق دے بیٹے اینا پیار نماز نال کہ آپ نے جیڑے اپنے غلام نو نماز پڑھ دیا ویکھنا انہوں آزاد کر دینا بولیا جے سبحان اللہ تسی بھی دکانہ والے ہو اپنے جیڑے ملازمین رکھے نے انہوں نماز دا وقت دیا کرو کہ نماز آؤ میں بھی پڑھا تسی بھی نال پڑھو حضرت عبداللہ ابن عمر جدو نماز پڑھ دا غلام نو ویکھنا تو انہوں آزاد کر دینا غلامہ نو پتہ چل گیا جدو آپ نے سامنے ہونا نا تو غلامہ نے جان کے نماز دی نیت کر لینی آپ نے آزاد کر دینا ایک دن کسی آکے عرض کی تھی حضور تو انہوں دھوکہ دیں دے جے جدو تسی سامنے ہوں دے ہو تو نماز دی نیت کر لیں دے تاکہ آزادی مل جائے ہاس کے فرمان لگے میں نے پتہ دھوکہ دیں دے تے حضور کیوں کھان دے ہو فرمایا او دے نا تے دیں دے میں بھی او دے نا تے کھائی جانا آئے آئے انہا نماز نہ پیارے انہا لوگ مولا علی المرتضی شیر خدا حیدر قدار رضی اللہ تعالیٰ جدو وضو فرما دینے تے چہرہ سرخ ہو جاندہ ہے ایسی حیبت عرض کرنی حضور نے فکر مند کہ او ہو جاندے نماز دے ویلے فرما دینے وڈی بارگاہ چ چلے آؤ بڑی وڈی بارگاہ چ پیش ہو من لگو انہا لوگاں دیا نمازاں دا حال کہ مولا علی نماز پڑھنے تے پنڈلی چ تیر لگ گیا جدو سلام پھیریا تے امام حسن نے فرمان لگے بیٹا میرے درد ہو رہا کیوں عرض کی تھی کچھ نہیں ابو جی تجھے نماز پڑھو مولا علی دوبارہ نماز نیت کر لی تیر کھچ لیا نماز پڑھ کے پوچھے بیٹا کی ہویا سی عرض کی تھی بابا جی تو انہوں تیر لگ گیا سی فرمایا رب نہ گلہ پیا کردہ سا نہ لگن دا وجہ پتہ ہے نہ نکلن دا پتہ ہے آسی انہاں دیا نمازاں دا حال تے ساڑیاں نمازاں اسی جے پڑھ بھی لئیے تے حال ہے کہ اسی نال نماز پڑھ جانے آتے نال دکان دا حساب کر جانے آتے نماز پڑھ دے رب دی ہونے آتے گلہ اسی دنیا داری دی جیڑی گل کدرے یاد نہیں ہوندی سانو نماز سے یاد آ جاندی امام ابو حنیفہ کل بندہ آیا نا تو کہنے لگا سرکار میں کچھ چیز قیمتی رکھ کے بھول گیا تو کوئی وظیفہ دو سو یاد آ جائے فرمایا انج کر کے 1000 رکعت نماز نفل پڑھ وہ بندہ چلا گیا تھوڑی دیر بعد حسد آ رہا آپ نے فرمایا ہاں بھائی اخی یاد آ گئی ہے جی نفل کنے پڑھے نہیں کہندا جی دوجہ ہی پہ پڑھدا سا جے فرمایا میں نے پہلے پتا سی شیطان نے تینوں کدو پڑھن دینے یعنی کہ اسی نماز پڑھ دے ہوئیے سانو جڑی چیز دا کدھر خیال نہ ہوئے اور نماز دے چاہ جاتا ہے حضرت رابعہ بصری آٹا پیاں گند دیاں سن نماز دا ویلا ہو گیا آٹا گند کے رکھیا تے نماز دی نیت کر لی نماز پڑھ دیا خیال آیا او ہو آٹا گند تے لیا پر ڈھکیا نہیں ننگا ہی چھوڑ دیتا ہے رات نو لیٹیاں تے جنگل دی سیر جنت دی سیر کر رہی ہیں تے آپ نے دیکھا کہ جنت ایک محل تے محل دے اوپر لکھا ہے یہ رابعہ بصری دا محل ہے آپ نے انج محل دے اوپر دیکھا چوٹی تے او دا ایک کنگرا گر گیا ہے عرض کیتی یا اللہ میرے محل دا کنگرا کیوں گریا ہے فرمایا جدو نماز چ آٹے دا خیال آندا سی نا اودو گریا سی ہن اسے آٹے نال ہی بناواں گے یعنی کہ ساری نماز دا حال ہے سانو خیال آتے نے پر اسی سوچ دے نہیں کہ میں تے اپنے رب دی بارگاہ چ کھڑا کدے اس ویلے تصور کرے نا کہ میں اس ویلے اپنے رب دی ذات دے سامنے کھڑا میرے نبی نے فرمایا نمازی جدو نماز پڑھدا تو انج سمجھے جویں رب نال سرگوشی اے جویں کسے دے کان چ گلن سرگوشی رب نال پیا کردا اس ویلے تو اپنے رب نال گلاں کردا انہاں جدو نماز پڑھدا خشوع نال پڑھو خضوع نال پڑھو یہ اے نہیں تے پھر تیرے اٹھن تو پہلے فرشتے تیری نماز تیری منہ تے مار کے چلے جاندے نے جے ٹھیک پڑھے تے پھر تے لکھ لیندے نے تے جے نہ ٹھیک پڑھے تے منہ مار دیندے تے جے ٹھیک نہ پڑھے تے آ حال تے جے پڑھے ہی نہ او دا کی حال ہوے گا نوجوانوں اللہ نے رضا فرمایا کہ جدو دوزخ جی چلے جاؤں گے تے جنتی دوزخیاں نوں پوچھن گے دوزخ وچ کیوں آئے ہو تے او کہن لگے اسی اکو وجہ تو دوزخ وچ آئے ہوں کیونکہ اسی نماز نہیں سا پڑھ دے اسی نماز نہیں سا پڑھ دے پتہ لگیا بے نمازی دوزخ وچ جاوے گا نوجوانوں ایک بندے نوں قیامت نوں پیش
پیش کیتا جاوے گا اللہ فرمائے گا تو نماز کیوں نہیں پڑھی وہ آکھے گا یا اللہ میں بیمار بڑا سا اللہ فرمائے گا میرے ایوب نو بلاؤ حضرت ایوب آن گئے اللہ فرمائے گا دس تیری بیماری ایوب دی بیماری نالو زیادہ سی عرض کرے گا یا اللہ نہیں بندہ پاوے گا اللہ پڑھے پوچھے گا نماز کیوں نہیں پڑھی وہ آکھے گا یا اللہ میرا کاروبار بڑا وسیع سی مینوں ٹائم نہیں ملیا اللہ فرمائے گا بلاؤ میرے سلیمان نبی نو حضرت سلیمان آن گے اللہ فرمائے گا تیرا کاروبار سلیمان دی سلطنت نالو زیادہ سی آکھے گا یا اللہ نہیں اللہ فرمائے گا دوزخ وچ لے جاؤ بندہ آوے گا اللہ پوچھے گا نماز کیوں نہیں پڑھی آکھے گا یا اللہ میرا خامد بندہ عورت نو پوچھیا جاوے گا کہے گی میرا خامد بڑا ڈاڈا سی اللہ فرمائے گا بلاؤ آسیہ نو پوچھیا جاوے گا آسیہ دا شوہر فرعون سی کیا تیرا شوہر فرعون نالو زیادہ سخت سی آکھے گی یا اللہ نہیں اللہ فرمائے گا نو دوزخ وچ لے جاؤ نوجوانوں قیامت دن بے نمازی دا کوئی عذر قبول نہیں کیتا جاوے گا جب قیامت دن آوے گا اللہ فرمائے گا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم اپنے اپنے معبوداں دے نال چلے جاؤ اگ دی پوجا کرنے والے اپنے معبود نال دوزخ وچ جاؤ درختاں دی پوجا کرنے والے اپنے معبوداں دے نال دوزخ وچ چلے جاؤ پتھراں دی پوجا کرنے والے اپنے معبود نال دوزخ وچ چلے جاؤ جب نمازی آن گے اللہ فرمائے گا جاؤ جنت دے اندر عرض کرن گے یا اللہ سارے اپنے معبوداں نال گئے نے اسا اپنے معبود نال جانا ہے اللہ اپنی تجلی وکھاوے گا اللہ فرمائے گا لو نمازیوں اگے بنا ویکھیا سجدے کردے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو ویکھی جاؤ تے سجدے کری جاؤ حضرت سری سکتی رحمت اللہ علیہ آپ دے کول گوانڈ نہیں پڑھو سنتے عرض کر دیئے میرے پتر نو پولیس پھڑ کے لے گئی ہے تو آڑی چل دی ہے ذرا سفارش کر دیو نا کہ میرے پتر نو آزادی مل جائے رات پہ ہی ہوں دی ہے تے کدھر رات نو میرے پتر نو مارن نا حضرت سری سکتی رحمت اللہ علیہ نے نا وضو فرماتے نماز پڑھن لگ پہ بڑی دیر نماز پڑھ دے رہے جدو سلام پھیریا تے بی بی کہنے لگی حضور شام پہ پہن دیئے جلدی کرو میرا کام کرو فرماتے تیرا ہی پیا کام کرنا انہیں الفاظ اجے بولے تے خادمہ مائی دی آگئی تے آکے کہنے لگی ماں جی گھار آ جاؤ پتر آ گیا ہے تو کدے پڑھ کے تے ویخ اپنی ارزاں سجدے کر کے تے ویخ تیرے سجدے چو سر اٹھن دی دیر نہیں ہوئے گی تیرے کم بھی ہو جاؤں گے پر کر کے تے ویخ گرامی قدر حضرات حضرت انس بن مالک صحابی رسول انہاں دا باغ سی تے مالی ایک دن آکے کہنے لگا حضور پھل سڑ چلے درخت سڑ چلے نے بارش نہیں ہو رہی دعا کرو نماز دی نیت کر لی 2 رکعت نماز پڑھ کے تے مالی نو فرما دینے آسمان وال ویکھ انہیں ویکھا انہیں آکھا جی کچھ نہیں 2 رکعت نماز پھر نفل پڑھے پھر فرما دینے مالی آسمان وال انہیں آکھا جی کچھ نہیں پھر 2 پڑھے انہیں آکھا جی او پرندے دے پر جنہ ایک بدل دا ٹکڑا آ گیا پھر 2 رکعت نماز پڑھ کے جدو سلام پھیریا تے مالی کہنے لگا حضور سارا آسمان بدلہ نالی بھر گیا پھر 2 نفل پڑھے تے اتنی بارش مالی نو فرما لگے گھوڑا لے کے ویکھ کے بارش کتھے کتھے ہو رہی اور تھوڑی دیر دے بعد آیا انہیں آکھا جتھے جتھے ساڑھا باغ ہے نا اتھے اتھے ہی ہو رہی ہے پڑھ کے لے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ رات نو نماز پہ یہ پڑھ دیاں نماز پڑھ دیا آدھی رات ویلا تے چور آ گیا چوری کرن انہیں گھر بے چاہ کے ویکھیا تے سارے گھر دی تلاشی نہیں فقیر دا بوا تے لبے کی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے محفل چ لنگر ہوندا جمعے چ لنگر نہیں ہوندا تے بغیر لنگر تے بھی کدے سبحان اللہ بولیا کرو ایک کوئی لوٹا ملیا انہیں لوٹا ہاتھ پھڑیا تے ویکھ رہے تے بی بی رابعہ بصری سلام پھیریا سلام پھیر کے رشاد فرما دیا کچھ ملے آئی کہنے لگا کچھ نہیں ملے آئی کوئی لوٹا ملے آئے فرما دیا ٹھہر جا جے جوینا آپ نے فرمایا جیسے لوٹے دے نال وضو کر انہیں وضو کیتا فرما دیا کمرے چی چلا جاؤ کہ جا کے 2 رکعت نماز نفل پڑھ تینوں کچھ نہ کچھ ضرور ملے گا انہیں اندر جا کے نماز نیت کر لئی کہ بی بی رابعہ بصری نے سجدے چ سر رکھے آؤ تے عرض کر دیا نیلی چھت والے آ میرے کھلے
تیرے کول بھیجے آئی او جدو سجدے دی اندر گیا انہوں سجدے چ اینا لطف آیا اینا لطف آیا ساری رات انہیں کو سجدے چ گزار دیتی جدو صبح ہوئی حضرت رابعہ بصری کمرے چ گئی انہوں سجدے چ اٹھایا اٹھا کے فرما دیا کچھ ملے آئی نالے روئی جاندے نالے آسمان والوے کے ٹر پہ آؤ کہ کہن لگا مل گیا ہے او تے اینا کہہ کے ٹر گیا رابعہ بصری سجدے چ رونے لگے پیاں عرض کی دی او ایک رات روئے ایک رات سجدے چ گزاری ہے انہوں مل گیا ہے مینوں کیوں نہیں ملدا کمرے چ نکر چ آواز آئی انہوں بھی تیرے صدقے ہی ملیا